سب تو زیادہ سی ایڈی ظالم قوم سی نوح علیہ السلام جب حضرت لوط علیہ السلام جب انہوں نے روکتے سن اس وقت مارتے سن تکلیف دے سن پریشان کرتے سن جس وقت رب دے فرشتے آئے کوئی مہمان گھر دے اندر آنے سن بیوی نے جا کے کافرانو دس دینا ہے رب نے فرشتے جبریل علیہ السلام فرشتیاں لے کے جس وقت لوط علیہ السلام دے کول آئے نے کہنے لگے یا نبی اللہ غمگین نہ ہوو پریشان نہ ہوو اسا رب دے فرشتے آؤ تہاڈی قوم نو عبرت دا نشان بنان واسطے آئے آ اللہ اکبر کبیرہ یہ لفظ بولنا ہے اللہ اکبر سبحان اللہ نہیں بولے عذاب اللہ جدو یہ خبر دیتی بیوی نے فٹ جا کے کافرانو دس دیتا قوم لوط نو دستا جی اے فرشتے آئے نے انج انج کر دے وہ انج انج دی گلاں کر رہے ہیں انی بدبخت سی عورت اور حضرت سیدنا لوط علیہ السلام اور اپنے فرشتوں نے ذریعہ حکم فرما دیتا اے میرے پیغمبر جڑے ایمان لے آئے نے انہوں رات تو پہلے پہلے اپنی بستی وچوں باہر کر دے داڑی پانچ بستیاں سن جن دے اندر قوم لوط بستی سی فرشتہ نے انہاں پانچ بستیاں نو انج چاک کے پٹھا سٹیا ہے خالی عذاب نہیں آیا نال رب نے موسلا دھار بارش برسائی پتھر آئے ہر پتھر اتنے اس قوم دے ہر بندے دا نام لکھے ہویا سی اللہ نے فرما دیتا اے میرے پیغمبر اپنے ایمان والے بندے نو فرما دے وہ واپس مڑ کے کوئی نہ ویکھے جڑا واپس ویکھے گا اندے اتنے بھی رب دا عذاب آئے گا جس وقت آپ اپنی قوم نو لے کے جا رہے ہیں بیوی جڑی ہے واہ لاؤ رک جاندی ہے پیچھے ویکھدی ہے ہائے میری قوم برباد ہو گئی کافرہ بھی ہمدردی کی ہے اللہ نے بنیا کافر طرف راوے پیا ہوئے مردہ پیا ہوئے جڑا ترس کھاوے گا وہ بھی عذاب کے اندر جاوے گا جڑا نوح علیہ السلام وانگو لوط علیہ السلام وانگو پیچھا مڑ کے نہ ویکھے وہی ایمان لے جاوے گا وہی ایمان بیوی ان مڑ کے دیکھ لیا وائلہ نے آندھی ہائے میری قوم ہائے میری کافران دی ہمدردی کی تھی پتھر آگوں میں بھی سرت لگ گیا عبرت دا نشان رب نے انج بنایا ہے کئی مورخ بیان کرتے ہیں کہ آج بھی مصر دے شام دے علاقے دے اندر وہ پہاڑ اتے پتھر دی شکل دے اندر حضرت لوط علیہ السلام دی بیوی کھڑی ہے آج بھی کھڑی ہے رب نے تاکہ دنیا جاوے ویکھے نبیاں دی مخالفت کرنا لے نبیاں دی دین دی مخالفت کرنا لے لوگ کی میں عبرت دا نشان بن جاندے نے جدو قوم برباد ہوئی کئیاں بیان کیتا پتھر دے بن گئے تو رب نے مزید انہوں تے پتھروں دا میر برسایا ان عبرت دا نشان بنایا تا میرے رب دا قرآن تے بولیا ذوق نال بول سبحان اللہ اللہ فرمانا فَأَنْجَيْنَاهُ وَأَهْلَهُ إِلَّا امْرَأَتَهُ كَانَتْ مِنَ الْغَابِرِينَ سچا مالک فرماتا ہے اساں نے حضرت لوط علیہ السلام تے اس دے گھر والوں نجات دیتی وَأَهْلَهُ إِلَّا امْرَأَتَهُ مگر جڑی انہاں دی بیوی سی کانت من الغابرین وہ پیچھے رہن والے لوگاں دے اندر شامل ہو گئی کہڑے لوگ کافر جڑے رب دے عذاب دے اندر مبتلا ہوئے نے انہاں لوگاں دے اندر شامل ہو گئی مسلماناں کافر نال ہمدردی مردے پہ ہومن پانی کھلے مردے پہ ہومن
پانی دا گھٹ نہ دے کیوں رب انہاں تو اینی نفرت کردا ہے. کتابوں والے لکھتے ہیں جدو کافر رب دا عذاب ویکھن گے نا، اس گل غور نال سماعت کرنا ہے، رب دا عذاب ویکھن گے اس وقت حسرت کرن گے. کی حسرت کرن گے؟ کاش اسی بھی ایمان لے آندے. قرآن بھی بیان کرتا ہے ربما یود الذین کفروا لو کانوا مسلمین. بہت آرزو کرن گے کافر، کاش اسی ایمان لے آندے، کاش مسلمان بن جاندے، رب دے عذاب تو بچ جاندے. او مسلمان اج تیری نظر کافراں تے، کافراں دی چیزاں تے، کافراں دی ترقی تے، کافراں دی تعلیم تے، تیری نظر اس پاسے. کافر بھی مرن گے، سڑن گے، روون گے، پٹن گے، کاش ایمان لے آندے، مسلمان بن جاندے، رب دے عذاب تو بچ جاندے. اس وقت صرف مسلمان ہی بچ سکتا ہے، کوئی کافر نہیں بچ سکتا. کون بچ سکتا ہے؟ مسلمان. تیرا مقدر دے کنا اونچا ہے. رب نے تینوں او دولت ایمان دیتی ہے جتھے کافر بھی جا کے حسرت کرن گے اساں رب دے عذاب تو بچ جاندے، اساں رب دے عذاب تو بچ جاندے. ہاں جی، حدیث پاک وچ آندا ہے جس وقت کسی بندے دا کفر تے خاتمہ ہوندا ہے نا، کفر تے خاتمہ ہوندا ہے تو سب تو بڑی چیز جڑی کفر تے خاتمہ کران والی ہے وہ ایک وہ چیز ہے کہ کافراں نال ہمدردی کرنا. کنہاں نال؟ کافراں نال ہمدردی کرنا. کہ شودے نال انج ہو گیا، شودے کنج پہ قدن ہے، شودے انج ہو گئے، شودے انج ہو گئے. میں کہا کافر تیرے اتنے کدے بھی ترس نہیں کرتا. کیوں؟ تو مسلمان ہے، تینوں بھی کافر اتنے ترس کرن دی ضرورت نہیں. ترس ہوندے اتنے کر جن دے اندر ایمان دی رتی ہے، جن دے اندر ایمان دی دولت پئی ہے، اوندے تے ترس کھا تاکہ تیرا ترس کھانا بھی تینوں فائدہ دے دے. ان جس وقت قیامت دا دن ہوئے گا، کافراں نوں رب دا عذاب ہوئے گا، ایک صندوق اگ دا پیش کیتا جانا ہے، اس دے اندر کافر نوں بند کیتا جانا ہے، تالا بھی اگ دا لایا جانا ہے، پھر ہون صندوق لیا جانا ہے. اگ دا پہلا صندوق جا کے ان اندر رکھیا جانا ہے، انہوں بھی اگ دا تالا لایا جانا ہے. تیسرا صندوق بھی اس طرح لیا جائے گا، انہوں بھی اگ دا بنا کے تالا لایا جانا ہے. پھر رب حکم فرماوے گا موت نو لے آو، موت نو لے آو. اس موت نو مہینے دی شکل دے اندر ذبح کیتا جانا ہے. اللہ فرماوے گا ہمیشہ کافر دوزخ دے اندر رہے، جنتی ہمیشہ جنت دے اندر رہے. جنتی ہمیشہ جنت دے اندر تو کافر ہمیشہ دوزخ دے اندر. یہ تو مرن تو بعد پتہ چلے گا. ہاں جی، ایمان کڈی اونچی چیز ہوندی، ایمان کڈی اونچی چیز ہوندی، کڈی بڑی نعمت ہے. اگر کسی نو مل جاوے تاہتے شہر بولے ذوق نال بول سبحان اللہ. شہران دا رون دی آنکھ دے ہنجو وانگو آخر تو چھپ جانا، تینو مان کی تاج فقیرہ سب کچھ ہی لٹ جانا. تینو کہ دمان تیرا ہر شے لٹ جانا، پنجیت جانا، ایتھے تباہ و برباد ہو جانا ہے. یہی تیرے کول موقع ہے، تیرے کول موقع منحصر ہے. اس موقع نو ضائع نہ کر، قیمتی زندگی نو ان ضائع نہ کر کہ کھیل تماشے دے اندر لگا رہے. ہاں جی، حیرانگی ہوندی ہے نا مینوں انہاں بدبخت قوم تے، بدبختوں اپنی قیمتی زندگی دا ساہ جڑا میسر نہیں ہوندا پھر دوبارہ تسی کھیل کود تے برے کماں دے اندر، فلماں ڈرامہ دے اندر اس نو برباد کر دے ہو. جدو آخری قطرہ تیرے ہنجو دا اکھ وچوں نکلے گا اس
उस वक्त तेनों पता चलेगा ईमान कितनी कीमती चीज होंगी है।